حضرت سلطان بہو فرماندے نے کہ اے تن میرا جے چشم ہووے تے میں مرشد ویکھ نہ رجاں ہو مڈ لکھ لکھ چشمے ایک کھولا تے ایک کجاں ہو اتنا ڈٹیا او مینوں صبر نہ آوے تے میں ہور کدے ول بھجاں ہو ایک دیدار مرشد دا باہو تے مینوں لکھ کروڑاں اے جان